اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اہم یقسمون رحمت ربک نحن قسمنا بینہم معیشتہم فی الحیاۃ الدنیا ورفعنا بعضهم فوق بعض درجات لیتخذ بعضهم بعضا سخریا ورحمت ربک خیر مما یجمعون۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے نے، اللہ انہاں سارے تے اپنی بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات، اے بدھوار دن یکم مئی سی، یکم مئی نو پوری دنیا تے لیبر ڈے مزدوراں دا دن منایا جاندا۔ یکم مئی 1886 دے اندر امریکہ دے شہر شکاگو دے اندر عالمی مزدور تحریک دے کارکنان نے اپنے جائز حقوق، اپنے مطالبات منان واسطے جمع ہوئے۔ اتھوں دیاں سامراجی قوتاں طاقتاں نے حکم دیتا، واشی سپاہیاں نے انہاں نوں گولیاں مار مار کے ختم کر دیتا۔ جڑے مزدور اپنے حقوق دا مطالبہ لین واسطے آئے سن، جڑے زخمی ہو کے بچ کے اپنے گھراں اندر لوٹے، 3 سال بعد 1899 اندر فیصلہ سنایا گیا۔ فیصلہ تے کوئی اور سی جن دے اندر یہود و نصارہ دا اپنا انہاں دا کوئی منصوبہ سی طے ہویا، کامیاب ہویا، لیکن پوری دنیا تے اعلان کر دیتا کہ یکم مئی نو یوم مزدور منایا جائے، جبکہ انہاں دیاں اپنیاں چال بازاں، اپنیاں چلاکیاں اور اپنے فیصلے سن۔ بہرحال میں بھی قرآن و سنت دی روشنی چوں تساں احباب دے سامنے مزدوراں دے حوالے نال گفتگو کرنا چاہنا، کیونکہ مزدور بھی اپنے معاشرے دا حصہ نے۔ مزدوراں نوں پیس کے رکھ دینا اے مالک واسطے جائز نہیں۔ مزدور نوں بھی اللہ نے حقوق دیتے نے، انہاں نوں گھر ٹوڑ دیو، انہاں بچیاں نوں گھر ٹوڑ دیو۔ مزدوراں دے بھی اسلام اندر آجر اجیر دے حقوق اسلام اندر موجود نے۔ حضرات، اللہ دے کتاب وچوں جس آیت مبارکہ نو تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے نا، اینو ویکھ کے بات 2 نقطے بڑے سمجھ آندے نے، اور انہاں نقطیاں نو بیان کرن تو پہلے ساڈے حالات اتوں تک پہنچ چکے نے۔ ایک بندہ ہے، وہ جوتے والی فیکٹری اندر، کارخانے اندر کام کرتا ہے، لیکن حالات کی نے، وہ مزدور خود چنگا جوتا نہیں پہن سکتا۔ کیوں؟ وہ جوتا لوے کہ گھر والوں دے پیٹ پورے بھرے، پٹھے تے مزدوری کرنے والا، اٹاں نکالن والا، اٹا تیار کرنے والا، خود کرائے دے مکان تے بیٹھا
اپنا مکان نہیں بنا سکتا، کیوں؟ حالات ہی ایسے ہو گئے، مزدوراں اتنا پسماندہ کر دیتا گیا ہے، حتیٰ کہ نا سونے دی کان اندر کم کرنے والا مزدور بیٹی دی شادی کرے، اپنی بیٹی دے کنا اندر سونے دیاں والیاں، سونے دے ٹاپس پانا دے دور دی گل ہے، حضرات پتل بھی کوئی نہیں پا سکتے، کئی اپنی بیٹیاں نو شادی تے اس جناب محفل تے شادی دی تقریب تے فارغ کر دے نا تے پتل دیے کانٹے پا کے اپنی بیٹیاں نو الوداع کرتے ہیں، لیکن اسلام مزدوراں نو حق دیندا ہے اور عمراء نو کہندا ہے کہ مزدوراں دا خیال کرو۔ آ جڑی آیت پڑھی ہے نا، ان دے اندر دو بڑے اہم نقطے بیان کیتے گئے ہیں۔ اللہ نے روزی نو تقسیم فرمایا اسی تواڈے درمیان تواڈی روزی تقسیم کیتی ہے، بعض نو بعض سے اللہ نے فوقیت عطا فرمائی ہے۔ دنیا اندر اللہ پاک نے امیر غریب دو طرح کے طبقے تیار کیتے ہیں، کوئی آجر ہے کوئی اجیر ہے، یہ سارے اللہ دی طرفوں نے، ان دے اندر کسی دا کوئی کمال نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اور قرآن نے نا روزی دی تقسیم دی حکمت بیان کیتی ہے۔ اللہ نے سارے امیر کیوں نہیں بنائے، سارے غریب کیوں نہیں بنائے، کتے امیر نے کتے درمیانے طبقے دے کتے غریب نے، اے اللہ نے حکمت بیان کیتی ہے کہ اللہ نے دنیا دا نظام چلان واسطے نا یہ دو تین طرح دے لوگ بنائے نے، کہ بالکل امیر، کہ اس تو تھلے کوئی اس تو تھلے، اور کہ بالکل غریب، تاکہ اے ایک دوجے دے کم آ سکن۔ جے ہر بندے کو گڈی ہوئے تے سڑکاں کنے بنانیاں نے، ہر بندہ ہی جناب چودھری ہوئے کم کنے کرنا ہے۔ اے اللہ نے دنیا دا نظام چلان واسطے امیر بھی بنا چھڈے غریب بھی بنا چھڈے، اگے جا کے مل اوندا ہی پائے گا جڑا اللہ دے کولوں ڈرن والا ہوئے گا، جڑا صاحب ایمان ہوئے گا۔ حضرات تاکہ اے ایک دوجے دے کام آون، امیراں دے کم کرن واسطے مزدور بنا چھڈے، مزدوراں دیاں ضرورتاں پوریاں کرن واسطے امیر بنا چھڈے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ فرمانا، فیکٹریاں دے مالکان اپنی فیکٹریاں اونی دیر تک نہیں چلا سکتے جنی دیر انہاں دیاں فیکٹریاں اندر کم کرنے والے مزدور نہیں ہوں گے۔ اللہ اکبر کبیرہ۔ مزدوراں تو بغیر یہ فیکٹریاں بھی کباڑ بن جان۔ آؤ ذرا سنو، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک نبی دے صحابی سعید بن عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے نبی پاک کو سوال کیتا گیا، سونے نبیا ای الکسب اطیب، او کیڑی کمائی ہے جڑی سب تو زیادہ پاکیزہ ہے؟ آپ فرماندے نے عمل الرجل بیادہی، بندے دے ہاتھ دی محنت کیتی ہوئی، ہاتھ دی محنت نال کیتی ہوئی کمائی او انسان دی بہترین کمائی ہے۔ اور ہر بندہ جن دی تجارت دھوکے دے کولوں پاک ہوئے ان دی کمائی سب تو بہترین ہے۔ آپ دے صحابی مقدام رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے، ما اکل احد منکم طعاما احب الی اللہ عز وجل من عمل یدیہ۔ مسند احمد دی حدیث، آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے، جڑا بندہ اپنے ہاتھ نال محنت کر کے روزی کماندا ہے اے اوندا بہترین سرمایہ ہے، اے اوندی بہترین روزی ہے۔
زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے فرمایا لَأَن يَأْخُذَ أَحَدُكُمْ حَبْلَهُ فَيَأْتِي بِحُزْمَةِ الْحَطَبِ عَلَى ظَهْرِهِ فَيَبِيعَهَا فَيَكُفَّ اللَّهُ بِهَا وَجْهَهُ خَيْرٌ لَهُ مِنْ أَن يَسْأَلَ النَّاسَ آتُوهُ أَوْ مَنَعُوهُ صحیح بخاری دی حدیث آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے آمینہ دے لال نے فرمایا جڑا بندہ اپنے کروں رسی لے لیندہ رسی لے کے جنگل دا رستہ اختیار کر لیندہ لکڑیاں کٹ کٹ کے رسی اندر گٹھا بنا کے رسی نال بن کے گٹھا بنا کے اپنی کمر تے رکھ کے لے آندہ آمینہ دے لال فرماندے نے اے بندہ اس نالو چنگا جے جڑا کسے دے دروازے تے جائے ان دے سامنے سوال کرے او دیوے یا نہ دیوے گویا کہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے محنت کرنے والے مزدور دی عظمت نو بیان کیتا محنت کرنے والے مزدور دی شان نو بیان کیتا میرے ویرام بات دور نہ چلی جائے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے صحیح البخاری اندر حدیث موجود ہے آمینہ دلال فرماندے نے ما باس اللہ نبیا الا رعى الغنم آمینہ دلال فرماندے نے اللہ دے جننے بھی نبی آئے اکثر نبیاں نے بکریاں چرائیاں نے بکری ایسا جانور ہے جڑا بندے نو بڑا ہی تنگ کردا ہے تے تبلیغ کرنا اے عام جہا کم نہیں کرنا عام جہا کم نہیں رب دی توحید دا اعلان کرنا عام جہا کم نہیں جن نے بھی توحید دا اعلان کیتا ہے اپنے بھی مخالفت کیتی ہے تے بگانے بھی مخالفت کیتی ہے تانوں پتہ نہیں آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی طائف چلے گئے آواز کرنے واسطے آمینہ دے لال دی گل سنن دی بجائے انہاں پتھر مار مار کے میرے محبوب نو لہو لوہان کر چھڑیا اللہ نے نبیاں دا حوصلہ بلند کرنے واسطے ہر نبی کو بکریاں والا کام کروایا جڑا بندہ بکریاں چراون اندر کامیاب ان دا حوصلہ بھی بلند ہوندا ہے ان دا حوصلہ بھی مضبوط ہو جاندا ہے آپ فرماندے نے اللہ دے نبی دنیا تے آ کے انہاں بکریاں چرائیاں صحابہ کہندے سونیا وانتا کیا تسی بھی بکریاں چراندے رہے ہو آمینہ دے لال فرماندے نے نعم ہاں ہاں میں بھی بکریاں چرائیاں نے آمینہ دلال فرماندے نے کنتو ارآہم علی قراریتا لے اہل مکہ صحیح بخاری حدیث نمبر 2262 آپ فرماندے نے میں چند قرات دے عوض اندر مکے والیاں دیاں بکریاں بھی چرائیاں نے اللہ اکبر کبیرہ میرے آبیرہ ذرا غور کرنا مزدور دا مقام کننا مزدور دا مرتبہ کننا ایک دفعہ صحابہ میرے مصطفیٰ دے کول کھڑے ہوئے نے آمینہ دلال ساری کائنات دے سردار نبی اپنے ساتھیاں اندر موجود نے ایک ہٹا کٹا نوجوان انہیں جناب کمائی کرنے والیاں کچھ چیزاں کچھ ہتھیار کچھ آلات لائے نے ایک بڑی سپیڈ دے نال گزرے ہیں صحابہ کہندے نے کاش ان دے کول تیر ہوندے ان دے کول تلوار ہوندے اینی سپیڈ نال اینی تیزی نال جا کے جہاد کردم تے ان دے واسطے کیا ہی بہتر ہوندا اللہ اکبر کبیرہ اپنی تیز رفتاری دا مظاہرہ کردا جہاد کرنے واسطے چلا جاندا تے آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ دی گل سنی
آپ فرماندے نے خاموش ہو جاؤ، خاموش ہو جاؤ، ان کان خرج یسعی علی والدہ صغارا فہو فی سبیل اللہ۔ میرے ساتھیو، اگر اندے چھوٹے چھوٹے بچے نے اپنے بچیاں دا پیٹ پالن واسطے حق حلال دی روزی واسطے جا رہے ہیں تے پھر بھی اللہ دے رستے اندر ہے، وَإِنْ كَانَ خَرَجًا يَسْعَىٰ عَلَىٰ أَبَوَيْهِ شَيْخَيْنِ كَبِيرَيْنِ فَهُوَ فِي سَبِيلِ اللَّهِ۔ اگر اس نوجوان دے بڈھے والدین نے اپنے والدین دا پیٹ بھرن واسطے، اپنے والدین دی روزی واسطے محنت کرن واسطے جا رہے ہیں تے پھر بھی اللہ دے رستے اندر ہے، اور آپ فرماندے نے وَإِنْ كَانَ خَرَجًا يَسْعَىٰ عَلَىٰ نَفْسِهِ يُعِفُّهَا فَهُوَ فِي سَبِيلِ اللَّهِ۔ آمینہ دلال فرماندے نے اگر اپنی روزی واسطے حرام دے مال کو بچن واسطے محنت کرن واسطے جا رہے ہیں، یہ پھر بھی اللہ دے رستے اندر ہے۔ پتہ چلے آپ گھر والے واسطے حق لی روزی تلاش کرنا، یہ بھی اندے بھی اللہ راضی ہوندا ہے۔ اپنے والدین واسطے محنت کر کے لے آنا، اس عمل تے بھی اللہ راضی ہوندا ہے۔ اپنے آپ نو حرام دے مال تو بچان واسطے محنت مزدوری کر کے حق حلال دی روزی کمانا، یہ بھی عمل اللہ نو چنگا لگدا ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے اپنے صحابہ دی اصلاح فرمائی۔ آپ فرماندے ہاں ہاں اگر یہ ریاکاری واسطے جا رہے ہیں، یہ فخر کر دیا جا رہا ہے، پھر یہ اللہ دے رستے تے نہیں، پھر شیطان دے رستے تے۔ میرے آویرا مزدور دی شان بڑی ہو، مزدور دا مقام بڑا ہی، محنت کرنا کوئی عیب والا کم نہیں، مزدوری کرنا کوئی عیب والا کم نہیں۔ اللہ دے نبی بھی دنیا تے مزدوریاں کر دے آئے۔ جناب آدم علیہ السلام ایک کھیتی باڑی کر دے رہے، جناب ادریس علیہ السلام سلائی کر دے رہے، اللہ دے نبی کتے جناب تجارت کر دے رہے، کتے اللہ دے نبی بکریاں چار دے رہے۔ اللہ اکبر کبیرہ، مزدور دے نال میرا تیرا حق بندا ہے اسی تعاون کریے۔ قرآن کہندا ہے، قرآن کہندا ہے تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاسم والعدوان۔ اللہ پاک فرماندے نے نیکی دے کماں اندر، تقوی دے کماں اندر لوگاں نال تعاون کرو، برائی دے کماں دے کولوں بچ جاؤ۔ برے کام تے تعاون نہیں کرنا، زیادتی تے تعاون نہیں کرنا۔ اللہ اکبر کبیرہ، اگر کوئی بندہ کوشش کرتا ہے اے فلاں بندہ اینوں میں کوئی چیز لے کے دے دیاں، حلال دی روزی کمائے گا، میرے امیرا اے تیرا تعاون ٹھیک ہے، اللہ پاک تینوں اندے تے اجر عطا فرمائے گا۔ جناب معرور بن سوید رحمت اللہ علیہ فرماندے نے ایک دن میں چلدا چلدا ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال ملاقات کرنا وا، انہاں نے حلہ پہنیا ہوا ہے، انہاں دے غلام تے بھی حلہ موجود ہے۔ اللہ اکبر کبیرہ، میں سوال کیتا ابو ذر غفاری خیر تے ہے وے تمہیں حلہ پہنے آئے، تیرے جیسا تیرے غلام نے بھی حلہ پہنیا ہوا ہے؟ آپ فرماندے ہاں ہم اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے مینوں سن لیا، میں غلام تے سختی کر رہا تھا، انہوں برا بلا کہہ رہا تھا، انہوں ماں دے حوالے نال انہوں میں آر دلا رہا تھا۔ آمینہ دلال نے سن لیا، آپ فرماندے نے اے میرے ابو ذر انہوں ماں دی وجہ تو تنگ کیتا ہے، انہوں ماں دی گالی دے کے تکلیف پہنچائے ہو، تیرے اندر یہ بھی جہلیت موجود ہے۔ آپ فرماندے نے اخوانکم خوانکم، جڑے تواڈے متحد غلام تواڈے مزدور نے وہ بھی تواڈے بھائی نے، اللہ پاک نے انہاں نوں تواڈے متحد کر چھڈیا۔ آپ فرماندے نے فمن کان اخوہ تحت یدہ فلیطعمہ، جڑا بندہ اپنے غلام کو کم کروا رہا ہے، جندا کوئی مزدور ہے جو خود کھاوے انہوں بھی کھلاوے، جو خود پہنے انہوں بھی پہناوے، ولا تکلفوہم ما یغلبہم، ان دے کولوں اینا کم نہ لوے جنی ان دے اندر طاقت نہیں۔ اور آپ فرماندے نے اگر اپنے محتاجاں نوں
مشکل کام کرنے واسطے کہندے جے پھر تہاڈا کام بندا اپنے متحداں دے نال مدد کریا کرو اوکھا کام انہوں نہیں کہنا سر دے دے کوئی گل نہیں تسی بھی مدد کرو پہلی بات یہ وہ کام کہو نا جڑا انہاں دی طاقت اندر نہیں جے کام مشکل ہے تے مالک نو بھی چاہیے اپنے مزدور نال مل کے وہ کام کرے تاکہ ان دے مزدور تے بھی آسانی ہو جائے اللہ اکبر کبیرہ اور آمنہ دلال ساری کائنات دے سردار نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے اذا سانا الى سانا لأحدکم خادمہ طعامہ ثم جاءہ بہی وقد ولی حرہ ودخانہ آمینہ دلال ساری کائنات دے سردار نبی فرماندے نے جندہ خادم جندہ ملازم اندے واسطے کھانا لے کے آیا تے کھانا لے کے آیا ہے نا اندے خادم نے غلام نے گرمی بھی برداشت کیتی ہے دھویں دی بھی ناب انہیں تکلیف برداشت کیتی ہے آپ فرماندے نے اس مالک نو چاہیے انہوں اپنے نال بٹھا لوے اپنے نال بٹھا کے انہوں کھانا کھلا دے جے کھانا توڑا ہے 2-4 لقمے انہوں کھلانے چاہیے جناب میرے آقا نے مالکاں نو دسیا ہے اپنے متحداں دا خیال کرنا ہے اپنے مزدوراں دا خیال کرنا ہے اور آمینہ دے نال ساری کائنات دے سردار نبی نے ایتھوں تک وصیت فرمائی ہے آپ فرما دے نے لا تدعو علی انفسکم اور اپنے خلاف بھی بدعا نہ کریا کرو ولا تدعو علی اولادکم اپنی اولاد نو بھی بدعا نہ دیا کرو نا آپ فرما دے ولا تدعو علی خادمکم اپنے ملازمہ نو بھی نہ بدعا نہ دیا کرو نا ولا تدعو علی اموالکم اپنے مال دے بارے بھی اللہ کو بدعا نہ کریا کرو آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرماندے نے پتہ نہیں او قبولیت دا وقت ہوئے اللہ تہاڈی دعا قبول کر لوے کتے اولاد دا نقصان نہ ہو جائے تہاڈے مال دا کتے نقصان نہ ہو جائے تہاڈے خادم دا کتے نقصان نہ ہو جائے تہاڈا اپنا کتے نقصان نہ ہو جائے اللہ اکبر کبیرہ میرے اویرہ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر دی سیرت کی ہے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا لے ما زارا رسول اللہ خادمن کتو ولا امرام آمینہ دلال نے نہ کسے عورت نو کدی ماریا سی نہ آمینہ دلال نے کدی کسے غلام تے سختی کیتی سی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا نے آمینہ دلال دے کول ایک بندہ آیا نا آ کے عرضاں کردا ہے سونے جڑا میرا غلام ہے میرے نال جھوٹ بولدا ہے خیانت کردا ہے وعدہ کاٹا کردا ہے میری نافرمانی بھی کردا ہے آمینہ دلال نو کہن لگا سونے میں انہوں گالیاں بھی دینا وا میں انہوں مارنا بھی آ دسو میرا تے اوندا کی حال ہوئے گا بھی وہ گھاٹا وعدہ بھی کردا ہے خیانت بھی کردا ہے میری گل بھی نہیں مندا تے میں بھی انہوں نا کدی گالیاں کٹ لیاں کدی مار لیا کدی پیسے رکھ لے دسو ساڈا کی حال ہوئے گا میرا تے اوندا کی حال ہوئے گا آمینہ دلال نے فرمایا اے تے اون دے جرم تے تیری سزا نو ویکھ کے فیصلہ کیتا جائے گا جے اوندا جرم زیادہ ہے تیری سزا کم ہے اللہ تینوں اور نوازے گا جے اوندا جرم اونا اونی تو سزا دے رہے ہیں تہاڈا معاملہ برابر ہو گیا جے اون دی سزا اوندا جرم زیادہ ہے تے جناب اوندا جرم کم ہے تیری سزا ان دے مقابلے اندر زیادہ ہے پھر تیرے کو حساب و کتاب لیا جائے گا اللہ اکبر کبیرہ اینی گل سنی نا تے اتھوں جان لگیا روندا روندا روانہ ہویا آپ نے فرمایا تو اللہ دا قرآن نہیں سنیا اللہ دا قرآن نہیں پڑھیا اللہ پاک فرماندے نے وَنَزَعَ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ آتَيْنَا بِهَا وَكَفَىٰ بِنَا حَاسِبِينَ
اللہ پاک فرماندے نے قیامت والا دن ہوئے گا اسی ترازو لا دیاں گے ترازو لگ جائے گا لوکاں دے اعمال تو لے جان گے اللہ پاک فرماندے نے جس بندے نے کسی تے ظلم کیتا ہویا نا ایک رائی دے سرسوں دے دانے دے برابر جن نے ظلم کیتا ہویا نا اندے کرو اللہ حساب لے لے گا اے بندہ کہن لگا سونیا میرا دل کردا ہے میں اپنے غلاماں نو آزاد ہی کر دیاں میں تانوں اندے تے سونیا گواہ بنانا چاہنا وا آپ فرما دے ٹھیک ہے جی میں تیری مرضی ہے کہندے سونیا گواہ بن جو میں اپنے غلاماں نو معاف کر کے آزاد ہی کر چھڑیا اللہ اکبر کبیرہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے ایک بندہ آمینہ دے لال دے کول آیا آ کے سوال کردہ سونیا کم نافو عن الخادم اسی اپنے خادمہ دے کنے کو گناہ وے کے انہاں نو معاف کر دیئے سونیا کنی مرتبہ انہاں دی غلطیاں وے کے معاف کر دیئے آمینہ دے لال خاموش نے انہیں پھر کیتا سوال سونیا اسی اپنے غلاماں نو ایک دن اندر کنی مرتبہ معاف کریے آمینہ دے لال خاموش نے تیسری مرتبہ کہنے لگا سونیا کنا کچھ جرم دیکھ کے اپنے غلاماں نو معاف کر دیئے آپ فرما دینے آفو آنو فی کل یوم 70 مرہ اگر تواڈے مزدور تواڈے متحد تواڈے غلام 70 مرتبہ ایک دن دے اندر انہاں کو غلطی ہوئے تے 70 مرتبہ ہی انہاں نو معاف کر دیو اللہ اکبر کبیرہ میرے آویرہ جڑا بندہ مزدور لا کے انہوں مزدوری نہیں دیتی جھگڑا ہو گیا لڑ پہ مزدور لگا مزدور نے پوری محنت کیتی ہے لیکن کئی بندے ایسے ہوندے کہ چلو کوئی گل دیکھ لیں گے اللہ اکبر کبیرہ ایندا گناہ کنا آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اللہ دا فرمان ہے اللہ پاک فرماندے نے 3 بندے ایسے نے قیامت والے دن میں انہاں نال جھگڑا کراں گا قیامت والے دن میرا انہاں نال مقابلہ ہے وہ بندے کیڑے آپ فرماندے نے رجل آتا بھی ثم غدر میرا نام لے کے جڑا بندہ اللہ پاک فرماندے جن نے میرا نام لے کے میرا نام لے کے کوئی وعدہ کیتا ہے کوئی عہد کیتا ہے پھر توڑ دیندا اللہ پاک فرماندے نے میں اوندے نال نبڑ لواں گا دوسرے نمبر تے ورجل باع حرا فاکل ثمنہ جڑا بندہ آزاد نو پکڑ کے اونوں فروخت کر دیندا ہے اوندے پیسے لے کے کھاندا ہے آپ اللہ دا قرآن اللہ پاک فرماندے میں اوندے مقابلے اندر آواں گا ہن تواڈے سامنے ایویں ہو نہیں رہا فون کیتا کوئی لالچ دیتا نوکری دا کوئی لالچ دیتا شادی دا لے گئے اینے کروڑ لیاؤ تے بچو گے کسی نے آزاد نو پکڑیا انہوں فروخت کر دیتا پیسے لے کے کھادے نا اللہ فرماندے نے میں قیامت والے ان دے مد مقابل ہوگا گا وہ میرا مقابلہ کرے اللہ دا مقابلہ کنے کرنا ہے جڑا اللہ دے مقابلے اندر آ گیا وہ تے ذلیل ہو گیا اوندا تے تناب بیڑا غرق ہو گیا تیسرا نمبر تے آمینہ دلال فرماندے نے وَرَجُلٌ اسْتَاجَرَ أَجِيرًا فَاسْتَوْفَىٰ مِنْهُ وَلَمْ يُؤْتِ أَجْرَهُ آپ فرماندے نے ایک بندے نے مزدور لایا مزدور نے سارا دن کام کیتا لیکن انہوں پوری مزدوری نہیں ملدا اللہ پاک اس بندے دے مقابلے اندر آئے گا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آمینہ دلال نے فرمایا آت الاجیر اجرہ قبل ان یجف عرقہ میرے پاک نبی فرماندے نے مزدور دی مزدوری اوندا پسینہ خشک ہون تو پہلے ادا کر دیو مزدور تواڈی مزدوری کردا ہے اونوں پسینہ آ گیا ہے اوندا پسینہ خشک ہون تو پہلے اون دی مزدوری ادا کر دیو حضرات توجہ فرماؤ جڑا بندہ مزدوراں تے آسانیاں کردا
ہے اللہ پاک اندے تے بھی آسانیاں فرما دینا ہے۔ صحیح البخاری اندر بڑی لمبی حدیث ہے، تسا پہلے بھی سنیے، میرے موضوع دے نال تعلق رکھ دیے۔ آمینہ دے لال ساری کہنا ہوتے سردار نبی فرماندے نے پہلے زمانے اندر 3 بندے جا رہے سی، سفر کردیاں انہاں دے کول آندھی آئی، طوفان آ گیا، بارش ہونی شروع ہو جاندی ہے۔ انہاں سوچیا اور سامنے غار ہے، ان دے اندر جا کے چھپ جانے ہاں۔ غار دے اندر گئے نا، اللہ دی کرنی ایسی ہوئی، چوٹی تو ایک پتھر ڈگیا غار دے منہ اندر آ جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ، ایویں سمجھو میں کھڑا ہویا میرا اندر اتنا پتھر ڈگے، اے دروازہ بند ہو جائے تے بندہ کی کرے گا؟ پریشانی تے آندی ہے نا۔ یہ 3 بندے کہن لگے یار آپ ایویں کریے، دنیا اندر جڑا کام اللہ دی رضا واسطے کیتا ہے اونوں یاد کر کے اللہ نو وسیلہ دئیے، اللہ کو دعا کریے اللہ پاک ساری بلا نو ٹال دے۔ ایک کہن لگا اللہ جی تسی جان دے جے میرے بڈھے والدین سن دونوں ہی زندہ، میں اپنی بکریاں چرا کے گھر رات نو واپس آندا، سب تو پہلے میں اپنے والدین نو دودھ پلاندا، بعد دے اندر اپنے بچیاں نو اپنی بیوی نو دیندا۔ اللہ ایک دن بکریاں چراندا میں دور چلا گیا، میں لیٹ ہو گیا، گھر آیا نا میرے والدین انتظار کر کر کے سو گئے۔ اللہ اکبر کبیرہ، میرے بچے دودھ مانگ رہے ہیں لیکن میں اپنے والدین تو پہلے اپنے بچیاں نو دودھ دینا پسند ہی نہیں کیتا۔ اللہ نہ میں اپنے والدین نو اٹھایا، بڈھے نے یہ جاگ پہ دوبارہ نیند نہیں آنی۔ اللہ میرے بچے روندے روندے ایسے عالم اندر ہی سو گئے، صبح ہوئی نا میرے والدین بیدار ہوئے، میں اپنے والدین دی خدمت کیتی ہے۔ اللہ یہ عمل تیری رضا واسطے کیتا ہے۔ اللہ سونیا جے تینوں عمل قبول ہے سانو نجات عطا فرما دے۔ حدیث پاک اندر آندا ہے پتھر ہل گیا، پتھر ہل گیا، روشنی آنی شروع ہو گئی، انہاں نوں بھی زندگی دی امید شروع ہو گئی۔ اللہ اکبر کبیرہ۔ تے دوجا کہن لگا اللہ جی تسی جان دے جے میری چچا دی بیٹی مینوں بڑی پسند سی، میں چاہنا سا اون نعوذ باللہ برائی کراں بدکاری کراں، لیکن انہیں مسلسل انکار کیتا۔ کیسا لیاں پہ جاندیاں نے مجبوری دے عالم اندر میرے کول آئی، میرا انہیں یہ کہنا من لیا میں اپنی چچا زاد بہن دے نال برائی کرنے واسطے بالکل تیار سا۔ انہیں کہ اللہ والے اللہ کو ڈر جائے، اللہ دے سامنے جا کے کی جواب دیں گا؟ اللہ سونیا میں تیری وجہ تو ڈر گیا، اللہ میں تینوں کیڑے منہ نال ملاں گا؟ اللہ اے برائی چھڈی ہے تیری رضا واسطے، اللہ سونیا سانو نجات عطا کر دے۔ تے پتھر اور ہل گیا لیکن باہر نہیں سی آ سکدے۔ تے تیا کی کہندا ہے، کہندا اللہ جی تانوں پتہ ہے میں کسے کام واسطے مزدور لائے سی، تے سارے مزدوری لے کے چلے گئے، ایک مزدور رہ گیا ناراض ہو کے چلا گیا، ان دی مزدوری رہ گئی سی تے میں ان دی مزدوری ایویں نہیں رکھی بلکہ ان دے جانور لے اے جانور ودے گئے بھیڈاں تے اونٹ تے گاواں ود گیاں، اے غلام ان دے مال دے خرید لے تے کافی عرصے بعد میرے کول آیا تے آ کے کہندا اے اللہ والیا اینے سالاں دی مزدوری تیرے کو رہندی ہے مینوں دے دے۔ اللہ اے نیک بندہ سی، کہندا یار آ جننے اٹھ نظر آندے اے تیرے نے لے جا، آ جنیاں گاواں نظر آندیاں اے بھی تیریاں نے لے جا، آ پیڈاں بکریاں تے غلام بھی تیرے اے لے جا۔ کہندا یار مذاق نہ کر، میرے تھوڑے جے چاول سی وہی میری مزدوری مینوں دے دے۔ کہندا اللہ والیا میں تیرے چاولاں نو تیری مزدوری نو ضائع نہیں ہو کیتا، میں ان دا کاروبار کیتا ہی، اے کاروبار دا سلائی آ سارے اونٹ تیرے مال چو خریدے نے، اے گاواں تیرے مال چو خریدیاں نے۔ اللہ سونیا او مال لے کے چلا گیا، اے نیکی کیتی ہے تے تیری رضا واسطے، اللہ میں مزدور دا حق نہیں ہو ماریا، ویرا تو ہی مزدور دا حق نہ ماریا کر، انہیں مزدور دا حق نہیں سی ماریا۔ اللہ نو وسیلہ دیتا، اللہ پاک نے پتھر نو ہٹا دیتا، اے باہر نکل گیا
دسیا جے پتھر ہل سکتا ہے اللہ تیریاں اور بھی ضرورتاں پوریاں کر سکتا ہے۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی جناب محمد رسول اللہ، دوبارہ پھر کو جناب محمد رسول اللہ، جاگو نا بیداری نہ میرا جمعہ سنو، سنو کہ نہیں سننا۔ آمینہ دلال فرماندے نے ان النبی نہا عن استجار العجیر حتی یبین لہو اجرہ۔ آمینہ دلال نے یہ بھی دسیا جن دے کول مزدوری کروانی ہے مالک دا حق بندا ہے مزدور دے نال دیہاڑی طے کر لوے، یا عام جو عرف عام اندر جو مزدوری چلتی ہے وہ تو دینی کوئی اس تو ہلکے بھی کم ہوئے نا وہ مزدوری طے کرنی چاہیے بھئی اے کام کروانا ہے کنے چے کریں گا جننے چے راضی ہو جائے ہونے نال طے کرنا چاہیے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات بعض اوقات ایویں ہوندا ہے کہ لوگ نا رات نو کم تے لا لیا، کم دا ٹائم کی ہے دن دا ٹائم کم کرنے واسطے قرآن کہندا قرآن الم یرو انا جعلنا اللیل لیسکنوا فیہ والنہار مبصرا ان فی ذلک لآیات لقوم یؤمنون۔ اللہ پاک فرماندے نے دن میں تہاڈی روزی کمان واسطے رات میں سکون واسطے بنائی ہے تے جنہ دے خادم ہون جنہ دے غلام ہون جنہ دے متحد ہون انہاں مالکاں نوں انہاں سربراہاں نوں چاہیے کہ دن والے ٹائم اندر انہاں کول کم لین، رات دا ٹائم اللہ نے آرام واسطے بنایا ہے، رات دا ٹائم اللہ نے سکون واسطے بنایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آخری بات کریے تے بات نو ختم کریے۔ اللہ نے نا قرآن کریم اندر دو نبیاں ذکر فرمایا، وہ بھی مزدوری دے حوالے نال جناب موسیٰ علیہ السلام نا ایک دن انہاں دی قوم دا بندہ فرعونی قوم دے نال لڑے پیا، قرآن کہندا تے موسیٰ علیہ السلام آئے نا انہیں مدد واسطے پکاریا تے موسیٰ علیہ السلام نے چھڑایا چھڑے نا مکہ مارا فوقذہ موسیٰ فقضى علیہ۔ قرآن کے اندر جناب موسیٰ علیہ السلام نے مکہ ماریا اور نال دی قوم دا بندہ ٹر گیا، ایک دن پھر لڑے پیا تے انہیں پھر پکاریا تے موسیٰ علیہ السلام کہنے لگے لگتا ہے فساد تو کرنا ہے، کل بھی غلطی ہوگی فساد تو کرنا، آپ غصے نال گئے نا کہندا اچھا جی میں کل بندہ مارا جی اج مینوں مارنا چاہنا جی، یہ بات مشہور ہوگی حتیٰ کہ جناب یہ فرعون تک پہنچ گئی۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر موسیٰ علیہ السلام پیچھے نام فوجاں لا دیتی آپ اللہ دے نبی موسیٰ علیہ السلام نے علاقہ چھڑے آپ تے چل دے مدین دے علاقے اندر چلے جاندے نے، ایک درخت دے تھلے جا کے بیٹھ گئے، ایک کنواں ہے، آپ نے کی ویکھیا لوگ اپنی بکریاں نو پانی پلا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ بڑے لوگ آ کے بڑا رش پیا ہوئے ہیں، موسیٰ علیہ السلام ویندے رہے، آپ نے ویکھیا اس لشکر دے پیچھے دو بچیاں نے جنہاں نے نکاح کیتا ہویا ہے۔ اللہ دے نبی جڑا نبی ہوندا ہے نا بڑا ہی رحم دل تے بڑا ہی خدا ترس ہوندا ہے تے چلدے انہاں بچیاں کول گئے نا آپ فرماندے نے ما خطبکما قالت لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر۔ آپ فرماندے نے اے بندے نے تسی بیبیاں بکریاں چارن واسطے کیوں آئیاں دے؟ اللہ اکبر کبیرہ۔ انہاں ساری گل بات سنائی، اے ویرام اسی اونی دیر تک بکریاں نو پانی نہیں پلا سکدیاں جنی دیر اے لوکی نہیں چلے جاندے، ساڈا باپ بھی بڈھا ہے تے ویر ہے کوئی نہیں۔ اللہ والا کہندا ہے اے موسیٰ پوچھیا تسی اکلیاں کیوں مال چراون آئیاں؟ اے پردے وچوں رو کر بولیاں شعیب نبی دیاں جائیاں۔ اے پہلے آندا سی بکریاں چارن ساڈا باپ پیارا، موسیٰ آکھیا ہن کیوں نہیں آندا تہاڈا باپ سہارا؟
اور لڑکیاں آکھیا اور سن تو ساتھوں مومن مخلص نیکاں باپ ساڈا بڈھڑا ہویا تے آیا سخت بڑے پاپ اے باپ ساڈا بڈھا ہویا تے جسم دے وچ کمزوری اسی دوویں بھیڑاں بکریاں چاریے تے ویر نہ ساڈا کوئی اے کل علاقہ دشمن ساڈا تے پانی پین نہیں دیندا اس گل پاروں باپا ساڈا ایک اور رحمت سندا اللہ اکبر کبیرہ انہاں بیبیاں نے دسیا ساڈا ویر ہے کوئی نہیں باپ بڑھاپے دے عالم پہنچ گیا ہے اس واسطے اسی دوویں بھیڑاں بکریاں چارن واسطے آنیاں وا اللہ اکبر کبیرہ قرآن کہندا قرآن فاسقا لہما ثم تولا الى الذل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر نبی پاک نے کلیاں نے او جناب ٹکن لا دیتا جنوں 40 بندے ٹکن اتار دے سی 40 بندے او ڈھول پانی والا باہر کر دے سی آپ نے کلے نہیں او کنویں دا ٹکن اتار دیتا کلے ہی بوکا کڑ کے انہاں دیاں بکریاں نوں پانی پلا دیتا آپ فرماندے گندا پانی نہ پلاؤ اے صاف پانی خود بھی پی لو اپنیاں بکریاں نوں بھی پلا لو نا اللہ اللہ تے سائے تھلے جا کے بہ گئے کہندے کی نے رب انی لما انزلت الی من خیر فقیر ان دا ترجمہ کیتا گیا ہے اے کھووں کڈ پلایا پانی تے ول درخت دے دایا اوپر زمین دے رب پروسے تے جنگل ڈیرا لایا تے عرضاں کی کر دے رہے میں پکھا پردیسی عاجز مولا در تیرے تے آیا بعد خیر سوالیاں تائیں میرے اوپر خدایا اللہ دے سامنے سوال کیتا اللہ بھوک لگی ہے روٹی دا انتظام کر دے اللہ اکبر کبیرہ آپ درخت تلے بیٹھے نے اے بچیاں چل دیاں اپنے گھر پہنچ جاندیاں نے اللہ والا کہندا ہے اور جد مال آون دا ویلا ہوئے تے حضرت اٹھ کھلوے ہر بکری نو شعیب پیغمبر نال ہتھاں دے ٹوے بکریاں لے کے تیاں جاندیاں شعیب نبی بکریاں دے پیٹ دے ہاتھ مار کے ویندے اج بھکیاں نے یا رجیاں نے نا اللہ اکبر کبیرہ اج تے معاملہ ہی کچھ اور ہو چکیا ہے اور بکریاں ڈٹھیاں 100 رجیاں ہویاں تے جس دم لڑکیاں آئیاں انہاں کولوں پوچھن لگا کتھوں جے اج رجائیاں جناب شعیب نبی نے بکریاں پیڑ سے ہاتھ پھیریا بکریاں پہلے نالوں زیادہ رجیاں نے نالے ٹائم تے بیٹیاں گھر آ گئیاں نے آپ فرماندے بیٹیو دسو تے صحیح نا کسے دے کھیت اندر تے بکریاں نہیں گئیاں اے کیویں رج کے آ گئیاں نے اج وقت تو پہلے ہی آ گئیاں نے بیٹیاں کہنے لگیاں ابا جی پریشان نہ ہو اج ایک نوجوان ویکھیا جن کلے نے او جناب کنویں والا ٹکن پاسے لایا اور ان کلے نے بوکاں کڈ کے ساڈیاں بکریاں نوں پانی پلایا اللہ اکبر کبیرہ بیٹیاں نے ساری گل سنا دیتی ابا جی بڑا طاقتور ہے بڑا نیک بندہ ہے جناب شعیب علیہ السلام نے اپنی بیٹیاں دی گل سن کے حساب لا لیا کہ جناب بندہ طاقتور ہے عام بندہ نہیں ہن ایمان ویکھنا چاہندے نے قرآن کہندا ہے قرآن فجاء
أته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزي أجر ما سقيت ليجزيك أجر ما سقيت لنا انہاں دوواں بہناں وچوں ایک بیٹی گئی ایک بہن گئی جا کے کہندی ہے اللہ دیا بندیاں تینوں میرا ابو سددا ہے آپ فرماندے نے بی بی تیرے باپ نے مینوں کی کہنا ہے اے بچی کہندی ہے لیجزیک اجر ما سقیت لنا جڑا ساڈیاں بکریاں نوں پانی پلایا ہی ساڈا باپ تینوں ان دی مزدوری دینا چاہندا ہے ساڈا باپ تیری اینی بھی مزدوری نہیں رکھنا چاہندا اللہ اکبر کبیرہ آپ ٹر پیندے نے اے بی بی اگے اگے موسیٰ علیہ السلام پیچھے پیچھے نے مفسرین نے لکھیا ہے ہوا چلدی پئی سی نال ایندی پنڈری ننگی ہو رہی سی اللہ دے نبی بھی شرما رہا ہے اے بی بی بھی شرما رہی ہے آپ فرماندے نے بی بی انج کر تو میرے پیچھے آ جا میں اگے اگے چلنا چوری چ وٹے پا لے جے راہ پھردا جاواں تے وٹے مار دی میری رہنمائی کر دی جاویں میں تے ایک پرائی بی بی نو ویکھنا نہیں چاہندا پرائی بی بی دی آواز بھی نہیں سننا چاہندا ساڈے نوجواناں دا کی حال ہے ساڈے پیکج نہیں مکدے اے نبی دی سیرت غیر محرم نو ویکھنا تے دور دی بات ہے میں غیر محرم دی آواز بھی نہیں سننا چاہندا اللہ اکبر کبیرہ اے بی بی ٹر پئی موسیٰ علیہ السلام اگے ایک قرآن نا قرآن دا نقشہ اللہ والا کھچیا ہے آئی ایک دعا تھی تور دی اوپر تور شرم دے آکے باپ میرا تن سدے او دیندہ ہی اجر کرم دے تے موسیٰ اجر نہ لینا چاہوے پر بھوک نے بہت ستایا اگے لگ او بی بی تر دی تے موسیٰ مگر صدایا قرآن کے اندر فلما جاءہو وقص علیہ القصص قال لا تخف نجوت من القوم الظالمین موسیٰ علیہ السلام پہنچے نا کتھے پہنچے جناب شعیب علیہ السلام کو پہنچے نا گل بات ہوئی نا جناب شعیب کہنے لگے لا تخف پریشان نہ ہو اللہ والا کہندا ہے اور جا پہنچے اس پنڈ دے اندر جتھے شعیب نبی دی حویلی شعیب موسیٰ نو کٹ کر ملیا تے جویں پرانے بیلی اے مل ملا کے نبی اللہ دے تے پوچھدا ہے شعیب ربانا اے شخصا تو کتھوں آیا تے کیڑی طرف جانا تے موسیٰ علیہ السلام کی کہندے نے اے موسیٰ کیا میں پردیسی تے میرا دیس نہ کوئی وچ پردیساں ٹردیاں پھردیاں اج تہاڈی زیارت ہوئی آپ فرماندے اللہ والے میں پردیسی بندہ اج چلدیاں پھردیاں تہاڈے نال ملاقات ہو گئی ہے تہاڈا دیدار ہو گیا ہے اللہ اکبر کبیرہ گل بات ہوئی نا اللہ انہاں دی تناب انہاں دی نصیحت بھی کیتی گئی نا بعد اندر بیٹی کہندی ہے قرآن کہندا ہے قرآن یا آبا تستاجر ہو ان خیر من استاجرت القوی الامین آ مزدور دی گل آ گئی جے مزدوری دی بات آ گئی جے بیٹی کہندی ابا جی آپاں نوں مزدور دی ضرورت ہے ہی ہے وے اے نیک بھی ہے طاقتور بھی ہے ایمان والا بھی ہے آپاں اینوں مزدوری تے رکھ لینے آ آپ فرماندے نے انی ارید ان کے حقا اہدب نتیا ہاتین علا انتا جورانی سمانیا ہیجا جل فائن اتممت عشرن ومن عندکا وما ارید ان اشکا علیکا ستجدنی انشاءاللہ من الصالحین
جناب شعیب علیہ السلام نے ساری گل بات کرن تو بعد آپ فرما دے رہے میرا ارادہ ہے اے میریاں دو بیٹیاں نے انہاں وچوں ایک دا نکاح میں تیرے نال کر دینا لیکن تینوں اندے عوض اندر مزدوری کرنی پے گی 8 سال میریاں بکریاں چرانیاں پین گیاں یہ 10 سال چرا دے تے تیری مرضی ہے جناب موسیٰ علیہ السلام فرما دے نے ٹھیک ہے او میری مرضی میں 10 سال چراواں یا 8 سال چراواں ٹھیک ہے مینوں منظور ہے اللہ اکبر کبیرہ جناب شعیب علیہ السلام فرماندے نے میں سختی نہیں کراں گا مینوں تو نیک ہی پائیں گا اللہ اکبر کبیرہ اور تاں شعیب پیغمبر رب دے کے آ پارل بھئیے ہے تو بھی دکھیا تے میں بھی دکھیا رل کے دکانوں وڈ لئیے نالے بکریاں میریاں چارن والا لڑکا بھی کوئی نہیں تیرا لڑکی نال میں نکاح کرے سا بکریاں تو چرائیں اللہ دے کلو دعا ہے جو سنے سنے اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ مینوں تینوں بھی مزدور دے نال اچھا برتاؤ کرن دی اللہ توفیق عطا فرمائے قرآن و حدیث بھی اس بات دے دلیل کہ اپنے مزدوراں نال اپنے ماتحتاں نال چنگا سلوک کریا کرو اللہ پاک تینوں مینوں عمل دی توفیق